السلام علیکم جی، ست سری اکال۔ چڑھدے تے لہندے پنجاب دے جتنے وی ساڈے سنن والے نیں تے ویکھن والے نیں، سب نوں بہت بہت پیار بھریا سلام تے ست سری اکال جی۔ ایہہ جیہڑی کتاب ہے، اسی جیہڑا سلسلہ شروع کیتا ہے کتاباں دا، اوہناں دا ویروا کرنا تے اوہناں دا تعارف تہاڈے تک پہنچانا، ایہہ ون سونے پھل، ایہہ کتاب وی مکتبہ فجر نے چھاپی ہے۔ تے مکتبہ فجر نوں جیہڑے ویکھ رہے نیں، ایہدے نال ناز اوکاڑوی صاحب دی جڑت ہے تے ایہہ کتاب وی ناز اوکاڑوی صاحب دی ہے۔ ناز اوکاڑوی صاحب بہت پیارے دوست نیں، لیکن ایہدے نال نال اوہ بہت خوبصورت لکھاری، بہت خوبصورت شاعر تے بہت ہی سجھوان تے اک تجربہ کار مہان لکھاری نیں۔ ناز اوکاڑوی ہوراں دیاں ہن تک جیہڑیاں کتاباں آئیاں نیں، اوہ وی تہانوں دسدا جاواں کہ اوہناں دی کتاباں چ پہلے ڈونگھے پانی شامل ہے، فیر اک کتاب بیت بازی، جو کہ بڑی نویں کتاب ہے، نواں کم ہے کہ بیت بازی دیاں ہور زباناں چ تے سانوں ملدیاں نیں، لیکن پنجابی زبان چ ایہناں دا بہت وڈا کم ہے۔ اک کتاب ایہناں دی پچھے جیہے آئی سی، سوچ رہیا واں۔ اس توں بعد ایہہ نواں جیہڑا پراگا آیا ہے، ایہہ ون سونے پھل نیں۔ اس ون سونے پھل دے اندر طرح طرح دے پھل مہکاں مار رہے نیں۔ کجھ پھل غزلاں دی بہار لے کے آئے نیں تے کجھ پھل نظماں وانگوں مہک رہے نیں، چہک رہے نیں تے ایسے طرح پورے پنجاب دے نال نال دنیا دے وچ ایہناں دی مہک محسوس کیتی جا رہی ہے۔ ایہناں دے اتے جیہڑے وچار نیں، اوہ پروفیسر عاشق روہیل ہوراں دے نیں تے واصف لطیف ہوراں دے نیں۔ پروفیسر عاشق روہیل ہوراں آکھدے نیں کہ کوئی صاحب شاعری دے پڑ وچ اتردا ہے تاں اوہ اکثر غزل توں ہی شروع کردا ہے تے اوہدے سامنے دو منزلاں ہوندیاں نیں، اک شاعری دا معیار تے دوجی اوہدی مقدار۔ لیکن اوہ ناز اوکاڑوی بارے آکھدے نیں کہ اوہناں دا معیار بہت عمدہ ہے۔ ایہدے نال اوہناں دی جیہڑی تعداد ہے، کتاباں دی مقدار ہے، اوہدے تے وی کوئی ایڈا خاص فرق نہیں پیا، لیکن اوہناں دی ادبی مصروفیات بہت زیادہ نیں۔ اوہ لہراں دے وی اپنی خدمات سر انجام دیندے رہے نیں۔ ہن وی ایہدے توں علاوہ اوہ سنیہا نوں وی ویکھدے رہے نیں، بہت سارے پنجابی پرچیاں نوں ویکھدے رہے نیں۔ اوہناں دا کم جیہڑا ہے، اوہ میں ہمیشہ اوہناں نوں خراج تحسین پیش کیتا ہے، لیکن میں اوہناں دے لئی اپنے کجھ نظم دیاں لائناں ناز اوکاڑوی ہوراں دے ناویں کراں گا کہ اوہ بولے تے انج لگدا اے جھانجھر کوئی چھنکاوے۔ اوہ بولے تے انج لگدا اے جھانجھر کوئی چھنکاوے، ساہ وی لوے تے اوہدی خوشبو رتاں نوں مہکاوے۔ تے میں دسدا جاواں کہ اس کتاب دے وچ گیت وی نیں، نظماں وی نیں تے غزلاں وی نیں۔ اگر تسی نظماں دا سواد لینا ہووے تے میں ہوندا عشق سچیرا، ایہہ تسی ضرور پڑھنا۔ اوہناں دی اک نظم ہے ہوندا عشق سچیرا جے رانجھنے دا، تے دوجی رخصتی ہے، اک کچی عمرے کچا پھل ہے، چھاں ہے، تے ایہدے نال نال ہاں میں بزدل ہاں۔ اتنیاں خوبصورت نظماں نیں کہ تسی بار بار پڑھو گے۔ چھاں اوہناں دی اک نظم بہت خوبصورت ہے جیہڑی میں شامل کرنا چاہواں گا کہ صدیاں پہلوں بندے جد سن جمدیاں سار ای دھی، صدیاں پہلوں بندے جد سن جمدیاں سار ای دھی دب دیندے سن۔ اج وی جیکر جمے دھی کدوں خوشی مناندا اے۔ اج وی بندہ دھی جمے تے وٹ متھے تے پا لیندا اے، اپنے آپ نوں ہولا سمجھن لگ پیندا اے۔ جھوٹی غیرت ڈیناں وانگر اوہنوں چمبڑ جاندی اے۔ کھچ پوے تے دھی نال پیار کرن جو لگدا اے، ڈین اک اگے ودھ کے اوہنوں فیر ڈرا دیندی اے۔ ایہہ نظم ہور وی اگے ٹردی اے، لیکن دھی دے جیہڑا اوہناں نے نقشہ کھچیا ہے، جیہڑا پرانے وقتاں دی اک رسم سی کہ دھی نوں بوجھ سمجھیا جاندا سی، زندہ دفنا دتا جاندا سی، اوہ اج وی مختلف کرداراں دی شکل چ موجود ہے۔ لیکن میں تہاڈی نذر کراں گا جناب ناز اوکاڑوی صاحب کہ دھیاں دا تن اپنا ہوندا، لوکی کہن پرایا۔ دھیاں دا تن اپنا ہوندا، لوکی کہن پرایا، وکھ ہو کے وی وکھ نہیں ہوندا، ایہہ رحمت دا سایہ۔ انت تے جی ناز اوکاڑوی نوں بہت بہت مبارکاں تے اوہناں دی غزل دے دو شعراں دے نال انت کردے ہاں کہ جی ون سونے اکھراں دے نال لیکے ون سونے پھل، ون سونے اکھراں دے نال لیکے ون سونے پھل، رب دی رحمت دے نال اگے بنے بنے پھل۔ غزلاں، نظماں، گیت وی جاپن ویکھو ون سونے، اپنی خوشبو دیندے پئے پنے پنے پھل۔ اس خوبصورت کتاب دے شائع ہون تے میں مکتبہ فجر نوں تے ناز اوکاڑوی نوں تے پنجابی پیاریاں نوں بہت بہت ودھائی دیندا ہاں۔ جیوندے رہو، وسدے رہو۔ اگلی کتاب دے ویروے دے نال فیر ملاں۔